رحم اللہ من کرل سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجا آل محمد۔ سب تو پہلے دعا ہے مالک اللہ تھوڑا اس پاک ذکر چھٹرایا منظور و مقبول فرماوے۔ پاک اللہ جتنے مومن جتنے قدم چل کے ہیں قدم قدم دا ٹرایا عبادتی شمار فرما۔ مالک اللہ بانیان مجلس بھائی عظیم عباس شاہ دے مال رزق عزت بخت مزید اضافت فرما۔ انہوں نے جتنے مرحومین اس جہان فانی تو چلے گئے مالک درجات مزید بلند و بالا فرما۔ مالک اللہ مجلس سچ کوئی مومن بیمار بیٹھے تصیحت دی دولت عطا فرما۔ دعا تھوڑے واسطے پیا منگنا کوشش کرو سارے آمینی شامل ہو۔ مالک مجلس سچ کوئی مومن بے اولاد بیٹھے تو صاحب اولاد فرما۔ جنہاں کو دیتے نہیں انہوں نے زندگیاں دراز فرما۔ مالک اللہ میں سمیت ان سارا کو حقوق اللہ اور بالخصوص حقوق العباد ادا کرن دی توفیق عطا فرما۔ مالک مجلس دا صدقہ ان سارے ماتمیوں کو اسے سال 14 دا دوار بنا۔ قرآن پاک پڑھن دی توفیق عطا فرما۔ لکھن دی کا دعا پہلی اور آخری دعا ہر دعا دی دعا مالک ان ساریاں چوہی قبول کرنی ہے تو ساری یہ دعا قبول چکر۔ سارے آخری وارث حجت خدا 12ویں شہنشاہ دے ظہور اجتاجیل فرما۔ مالک اس قابل بنا جو 12ویں دی زیارت کر سکی۔ اپنے اپنے ٹرے دی قبولیت وستے مجلس آزادی قبولیت وستے اپنے اپنے رزق دی وسعت وستے بیماران دی صحت یابی وستے اور بالخصوص 12ویں شہنشاہ دی آمد و سلامتی واسطے سارے مل کے باواز بلند صلوات تلاوت۔ کافی دیر دی مجلس شروع ہے تھکے ضرور بیٹھے ہو لیکن صلوات تو وحد عمل ہے جن وچ تھوڑے نال خود مالک شامل ہے۔ کوشش کرو مل کے ملت علی صلوات پڑھو۔ یہ جناب دی طبیعت طاہر و پاکیزہ ہوئے تو میں سید چند منٹ جناب دے سامنے تطہیر والے گھرانے دا ذکر کرن چلو۔ کوشش کرو جے سارے پڑھ سکتے ہو تو ایک مل کے ملت علی صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ولی تو ہے میرا امام مومن منافق دی پہچان۔ الحمدللہ رب العالمین واللہ کے بطل المتقین و جنت للمومنین والنار للکافرین والمنافقین بے شمار۔ الصلاۃ والسلام علی من کان نبیّا
سید ثقلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین اب القاسم محمد صلوات اللہ رب بساوفاوین اتاوین برمائین ضربت ولین یوم الخندق افضل من عبادت ثقلین والد سبتائین الحسن والحسین دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری الصلاة والسلام على سیدت الجلیلت مخدومت محرومت انمراؤ سے ابیہا سیدت النساء العالمین صلوات بزرگ پڑھتے رہنے اپنے ہتھیں ذل جناتے جڑے مکان دی نیت نال ٹورائے ہو ڈیر سارے چٹیاں ڈاڑیاں لے بزرگ کو تشریف فرماؤ. میں آج تو تقریباً 40 یا 45 سال پہلے میرے دادا مرحوم بابا سید صابر حسین شاہ دے والد مرحوم بابا سید فضل حسین شاہ چرنا آلے اوے بند پڑھ دے رہنے ہیں. اگر میں دعوے نال پیا دیں سے ایک بندی نہ سارا کو سمجھ آگئی میرے حصے دی مکان اس سے پہلے بندی چی ہوئے سی. توجہ شرط ہے, توجہ میرے علی پاس رکھیں. او پڑھ دے رہنے ہیں اپنے ہتھیں ذل جناتے شال گئے زین ٹھاواں کوئی جو ویلا یاد آیس اتدوری لگ گئے بھلاؤں بھلاؤں کوئی جو ویلا یاد آیس اتدوری لگ گئے. میرا وطن نہیں میرا گھر ہے کوئی گالی ہو جائے نہیں کرنی جڑی تھوا گناہ گوار گزرے. اوکھے ویلے وطن آلے ہو سجنہ دی یاد ضرور آندی ہے. اکبر دے بابے کیڑے کیڑے سجن دو ریٹھے کار یاد عباس اکبر قاسم کو لگا کونج وانگو کرلاوا اجرو مجرو بے کس سید دا لگئے ہار پاسے تڑپاون رونے اکبر دا بابا تیرو کے فرمیندہ اقبال ٹھیکے او ٹور پایا سجنہ میں کو چھوڑ کے ملا کو برائے
سیدہ دا جدہ وچ کچہری میرے نانے دیوان تے سلامی ونیا جیوی آئے سیدہ دا میری طرفا میرے نانے کو میرے دیر سلام اللہ مان مجلس کربلا بھلاؤں سیدہ دے میری طرفا میرے نانے کو میرے ڈھیر سلام دیوائے اکھائے حسین ودئی آدھی اکبر باجوں نسی لگ دی وطا بھلاؤں نے بڑا سونا استقبال کیتا وے میری امید توقع تو زیادہ رو بیٹھے ہو کوئی زیادہ دیر تکلیف نہیں دیونی کیونکہ میرے بعد ہی میں آپ ہی پڑھنے میرے مامون جان مالک زندگی دراز فرماوے درجات بلندوں میں میرے دادا مرحوم او حسین بادشاہ دی غربت وطن آلے دو ہی سنج پڑھ دے رہنے تقریباً ذاکر پڑھن والے جتنے ذاکر پڑھ دیں آج کل جتنے ذاکر پڑھ دے ودن وہ ذاکر دوسرا حصہ زیادہ پڑھ دیں جو امت حسین کو زینت اللہ آیا کی تے جنہاں دی نگاہ میرے علی پاس سے ڈاڑے انہاں پڑھ دے رہنے ہیں بھین حسین کو زینت بھی سو کا سوار نہیں کرایا جلے بہنی دے برا بیٹھے ہو آج دی مجلس میں فقط دساونا یہ کچھ چاہنا جو اکبر دے بابے کو بھیراوان تے پتران دے بعد حسین دی بھین زین تے سوار کی نہیں کرایا جنہ دی نگاہ میرے علیہ پاس سے انہوں دی حق بھی وسدی پئی انہوں دی ہے بھی نکل دی پئی میں پہلے ہی آکھیا مجلس سے حسین توجہ دنائیں توجہ کرے سو تو ساران دی حق دا میں زامن ساران دی حق بس کسی درجات بلندوں میں ڈاڑے انہوں دے پڑھ دے رہانی ہیں اپنے ہتھا نال اکبر دے تسے بابے مرتجز دی چاچا سی رسی کھولی تھوڑے بندی آئے نکلی مجمع ڈھیر سارے جڑے آئے شامل نہیں ہوئے سنگے میں سید تھوڑے تے سوال کریں نا اگر جواب تو سن بول کے نہیں دیتا تو تھوڑی آنکھوں چمک ملوے سی میں کوئی اتنا ڈساؤ کیا پہلے ہی اکبر دا بابا اپنے گھوڑے دی رسی آپ کھلیں دا پاریاں روندی ہوئی آنکھوں دی قسم میں حسین اپنے گھوڑے دی رسی آپ کھولیے جن دے گھوڑے دی رسی عباس کھلیں دا یہ ہون ہے کیتی وجہ میں حق بڑھن دا بھلا ہوں بہن کر کے رونا آزادار دی شان ہے حسین چاچا سی اپنے گھوڑے دی رسی آپ کھولی جن دے گھوڑے دی رسی اکبر تے قاسم کھلیں دے گھوڑے کو گھینا چھین کناتن دے باروں ستویں کنات دے اندر فاری توجہ واسے ایک سطر دے اضافہ کریں نا ڈاڑے ہونا کناتن دی ترتیب پڑھ دے رانے ہیں جو ایک کناتن لگی ہوئی ہیں کیویں ہم انہاں کناتن دی ترتیب تو کو سمجھ آ گئی میرے حصے دی مکان ہوئے سی وہ پڑھ دے رانے ہیں درمیانی چھئی آلی حسین دا خیمہ باروں کنات بوجی بہن دا خیمہ چاچا سی باروں کنات بے اولاد سین دا خیمہ باروں کنات عقیل دی اولاد دے خیمے باروں کنات قاسم دی ماں دا خیمہ باروں کنات اکبر دی ماں دا خیمہ باروں کنات حسین بادشاہ دا خیمہ باروں کنات جنہ بندن دی حالت تک بھی آئے نہیں نکلی میں ہر بندے دے منہ چو آئے سنن آیا اک جانے تے شام دی مسافر سین جانے لکھائے میرے والے پاسے جڑا ڈالے ہونا پڑھ دے رانے جڑا وسطی اینا علی دی دی میری سین 7 پردہ چ محفوظ ہلو بڑی سونی ہے جڑا وسطی ای 7 پردہ چ محفوظ ای تے جڑا اجڑی اے تے انج اجڑی اے بھرا دا کفن کوئی نہ بھیڑ دی چادر بھلاؤں بڑی سونی مکان ہو گئی میرے سے ضروری نہیں بندہ اٹھی کے پٹے تے مجلس ہوندی تھوڑے بیٹھے ہو خلوص والے بیٹھے ہو میں بڑا مطمئن کھڑا بھائی محسن پڑھدے پین انہوں دے پڑھدے میری اپنی آنکھوں دا وضو ہو گئے میرے آمن دا مقصد پورا ہو گئے ہر بندے اپنے نصیب واسطے آپ ذمہ داری گننی جتنے ہلکے دے ماتم میں بیٹھے ہو حسین بادشاہ جنہاں کو پہلی گل یاد ہے گھوڑے کو گھینا چھین دے باروں 7ویں دے اندر
ہوں تھوڑا حق بنتا میں سید سوال کرو سید خاندانی ذاکر سب کو اتنا دسا اکبر دا بابا مرتجز کو 6 کناتاں دے باروں کیوں گھنے 7ویں کنات دے اندر کیوں کھڑے سے جے سارے مل کے ہے کرو توجہ میں نے ساواں ذکر حسین دی قسم 6 دے باروں ہی واسطے گھنے اوکھا چڑھنے تے اوکھا چڑھدا دیکھ کے بھین مرن تو پہلے نہ مرو جڑے بہنی دے برا بیٹھے ہو 7ویں کنات دے اندر ہی واسطے کھڑا ہے جو گھوڑے تے اوکھا چڑھدا دیکھ کے اکبر دے قاتل خوش نہ تھی چاچا سنگھ گھوڑے تے زین رکھیس ٹانگ چھکس میں بہن دے قریب آ گئی وزن کیتس بڑھنا پتراں بیراواں دی موت دا مکہ ہویاں جوان مرئی بیٹھا نادان کوہی بیٹھا دیکھا زین تے چنا زین جھکتا نہ ویسی جڑے بزرگ بیٹھے ہون کہیں بندے دی آئے نہ نکلی تو میں سید دہاں رک سی جڑا یقین ہوئے سی نا جو زین نہیں جھکدا تو آدھے تے میرے مرشد حسین چاچا سی پہلی کوشش کی تھی پیر زین تے نہیں آیا واپس زمین تے آئے جنہیں دی نگاہ میرے علیہ پاس سے دوجی کوشش کی تھی حسین پیر زین تے نہیں آیا واپس زمین تے آ لگے جنہیں دو کوششاں دے بعد زین تے نہیں چڑھ سنگا نا حسین بے ساختہ میدان علیہ پاس تے میدان والے پاس منہ کر کے حسین جڑا میں نے کیتا ہے جتنے جوان بیٹھے ہو نیاز حسین جڑے ہاتھ کھولی بیٹھے ہو جڑے ہاتھ بدی بیٹھے ہو ہاتھ کھول لو جب میں دے بالکل قریب آ گئی ہوں نیاز حسین ہاتھ کھول دو میدان دو منہ کر کے فرمیندن کن گیا یو میدان موالا کن گیا میدان اکبر جوان سیدہ دے کن گیا میں گھوڑے تے نہیں چڑھ سکتا سیدہ دے کن گیا میرے پیارے سجنوں سیدہ دے کن گیا میں کو گھوڑے تے چڑھا بڑا لگوئے بھلا ہونے سونے آنسو آگئے میرے سے دے آخری وین کچھ رو پائن کن آزادارہ شکل بڑھائی کوئی سچین دے بیٹھن جڑے رون دے بیٹھے ہو تھوڑے تے نہیں جڑے حالے تک سچین دے بیٹھے میں سیاد تھوڑے تے سوال کرے نا میں کو جواب ضرور دیوائے تھوڑے تے میرے مرشد حسین جنہ شہیدان دے نامے ساڑھ مارے انہا حسین دی آواز سنیو سی ذکر دی قسم ہے حسین دے نامے ساڑھ مرے دے ان دی لاش زمین تو اٹھوے دیئے لاشا تڑپین کربلا دی زمین حل گئی ہے پھر سمجھے میرے برادہ پوے لئے ابالی ٹو دی آئیے چیکنا تا گزریے 7ویں کلا کنی تے زور لیندہ ہے زید نہیں چڑھ سکتا بے ساختہ باس اکبر دینا میں اکلا کھڑا مریندہ ہے میری سین برادہ قریب آئیے مرتجید کر دینا لین کر دینا لئیے جویں بات اپنا کر سردارہ کچھڑے لینا بیوی آدھیے چڑھ سکتا تا چڑھا وجیوے میر چڑھا ورد اللہ مان سارے شامل بھلا ہونے سونا رو بیٹھیں جنہا حسین ڈٹھے جو میری بہن آ گئی آسمان دو ڈٹھے میرا اللہ میں تیرا عاشق حسین انہیں میدان پیان میرے تاندہ جتنے امتحان گننے گننے حسین فرمیندن میرا یہ امتحان آسان کر کیڑا امتحان آج میں بھین دے سامنے گھوڑے تے نہ چڑھ سنگوں میری بھین مروے سی سیدہ دے مر گئی واتا ہر جائے مروے سی جنہاں کو سمجھے میرے لفظ یہ مر گئی ہر شے مروے سی نہ توحید بچنی نہ رسالت خالق دی آوازن یہ جبرائیل جی مالک اگے اکبر دی برچی چکیے تا اجازت منگیے میں نہیں لیتی
عباس دے بازو ہاں نہ لینے تا اجازت منگیے میں نے ان اجازت نہیں ہوں حکم پیا دینا وان استاد پتر کو کا فوری پانتے چاپ کے زینی سوار کرا برازینی چوئے بھیڑ کو پتہ ہی نہ لگے جنہاں دی نگاہ میرے علیہ پاسے جلدی دے نام جبرائیل ہے حسین کو کا فوری پانتے چاپ کے زینی سوار کرائے برازینی چائے بھیڑ کو چلا ہاتھ کڑایا رکا بلات کر کے ڈوئے بھئی مرتجی دے گالی پاتی ہے متا چونکے آدھیا یاد ہو سیا جڑایا ہوئے میری ماں چادری چوک ہوئے آئے بی بی آدھیا ہوئے لکو یاد رکھے میں آنکھا چڑے دی بھئیا بھلا ہونے حسین او کاتبہ میں سوکا زینی سوار ہوئے جنہ حسین زینی چاہے ذکر دی قسم تو سا چپ کر گئے ہو اکبر دے بابے دی حالت کیڑی حسین بادشاہ دیا کنین کوئی ساون دے بدل بن گئے بین برادرے کیا دیا حسین روما تمہیں روما تو کیوں رونا ہے جنہ ماتم کرنے دکھائے میرے آلے پاسے اکبر دے بابا بین دے پاسے دے کے آدھائے تائے چلایا میں کو گھوڑت بی بی تے کوٹ دے کو چڑے سی بی بی آدھیے جیوے